اور ایتھے بابا گرو نانک دا پیغام امن، مساوات تے بھائی چارے دا پیغام ملدا اے۔ اور اسیں سکھ بھین بھراواں نوں صرف اقلیت نہیں سمجھدے، اسیں اوہناں نوں وارث پنجاب، وارث دھرتی مندے آں۔ اور پاکستان جیہڑا اے نا، اوہناں دا احترام کردا اے۔ معذرت دے نال، سانوں اپنے سکھ بھیناں بھراواں واسطے بھارت چ نہیں ملدا۔ ایڈی کوئی وحش قسم دی حکومت اے ایہہ بھارت دی۔ اس احتجاج نوں اوہناں نے ایہہ سمجھیا کہ آخر جی ایہہ ملک دشمن اے۔ جیہڑی چیز ملے، پتہ نہیں پاکستان دے نال کیہڑا ایہہ رشتہ۔ میں فیر کہندی، تسیں کہندے آ کہ شمائلہ بہت زیادہ بول لیندی اے۔ دنیا چند تے پہنچی پئی اے، ٹھیک اے۔ ایہناں دی پتہ نہیں پاکستان نے کیہڑی ایسی چیچی کھوہ لئی اے، ہر جیہڑا الزام اے اوہ پاکستان تے لا دیندے۔ ٹھیک اے، پاکستان جیہنوں بھارت جیہڑا نا اکثر نہیں بلکہ سمجھدا ای آپدا دشمن اے، لیکن ایہہ دشمن ملک نہیں اے۔ ایہہ اوہ ملک اے جتھے ننکانہ صاحب اج وی محبت دا استعارہ اے، جتھے ہر سال 1000 سکھ یاتری عقیدت واسطے آندے نیں اور ایتھے بابا گرو نانک دا پیغام امن، مساوات تے بھائی چارے دا پیغام ملدا اے۔ اور اسیں سکھ بھین بھراواں نوں صرف اقلیت نہیں سمجھدے، اسیں اوہناں نوں وارث پنجاب، وارث دھرتی مندے آں۔ اور پاکستان جیہڑا اے نا، اوہناں دا احترام کردا اے، لیکن ایہہ احترام، معذرت دے نال، سانوں اپنے سکھ بھیناں بھراواں واسطے بھارت چ نہیں ملدا۔ چلو، اسیں تاں شکر اے کہ الگ ہو گئے، کہ ساڈا نظریہ مختلف سی، ساڈا مذہب مختلف سی، اسیں تاں الگ ہو گئے، لیکن دلوں میں چاہواں گی کہ خالصتان وی بنے تاکہ سکھاں نوں وی اپنے مذہب دے مطابق، اپنے عقیدے دے مطابق اک الگ وطن مل سکے۔ اور اج جدوں بھارت دے وچ اقلیتاں دے نال ظلم ہوندا اے، چاہے اوہ مسلمان ہووے، عیسائی ہووے یا خود اوہناں دا اپنا ہندو ہووے، تے اوتھے سکھ وی کسے جبر توں محفوظ نہیں ہیگا۔ کسان تحریک دی مثال لو، جتھے 1000 سکھاں نے جیہڑا نا اوہ کساناں نے اپنے حقوق واسطے سڑکاں دے اتے ڈیرے پا لئے، لیکن بھارت دی حکومت نے، ایڈی کوئی وحش قسم دی حکومت اے ایہہ بھارت دی، اس احتجاج نوں اوہناں نے ایہہ سمجھیا کہ آخر جی ایہہ ملک دشمن اے، ایہہ تاں پاکستان دا کوئی جیہڑا نا اوہ دہشت گرد آ گیا اے ایتھے۔ جیہڑی چیز ملے، پتہ نہیں پاکستان دے نال کیہڑا ایہہ رشتہ۔ میں فیر کہندی، فیر تسیں کہندے آ کہ شمائلہ بہت زیادہ بول لیندی اے۔ مینوں میرے آسے پاسے والے سمجھاندے نیں کہ ذرا ہتھ ہولا رکھیں۔ اجے میں تہاڈے نال ہتھ ہولا رکھ کے گل کردی آں ویسے، لیکن سچ ایہہ اے کہ جدوں کوئی قوم جاگدی اے نا، تے اوہ صرف اپنے واسطے نہیں جاگدی، اوہ مظلوماں واسطے جاگدی اے، اوہ انسانیت واسطے جاگدی اے۔ تے خالصتان دا مطالبہ صرف اک ریاست دا مطالبہ نہیں اے، ایہہ اس وقار دی بحالی واسطے جدوجہد اے جو سکھ قوم کولوں چھین لئی گئی اے، جو سکھ قوم کولوں کھوہ لئی گئی اے۔ اور ایہہ خود مختاری دی جیہڑی تمنا اے نا، ایہہ اوہناں دا حق اے کہ اوہ اپنے فیصلے خود کرے تے اپنی زمین تے اپنے اصولاں دے مطابق چلے۔